لو جی، چوریاں تے ڈاکے تساں بڑے سنے نیں۔ اک گلوکار دے گھر چوری ہو گئی۔ چوراں نے اوہنوں خوب ماریا تے گھر دا سارا سامان لٹ لیا تے جان لگے اوہدی کھوتی وی لے گئے۔ ہن اوہ محلے والیاں نوں دہائی پا کے کیویں سناؤندا اے، ملاحظہ فرماؤ۔ جیہڑا کھوتی میری لے گیا نسا، اوہ اٹاں مٹی ڈھوندا ہووے گا۔ لو جی، شور سن کے محلے والے اکٹھے ہو گئے۔ اوہناں نے اس خبر نوں اخبار چ دے دتا اے۔ اخبار والیاں نے بڑی بے دردی نال چھاپ دتا اے۔ صبح جدوں گلوکاراں دی نظر پئی تے ہر اک گلوکار نے سوچیا کہ سب توں پہلے میں جا کے گلوکار بھرا دا حال پچھ لاں۔ لو جی، عدنان سمیع آیا اے، اک تے بھارا اے، اتوں 30-40 نان کھادے سن، ہن اوہ حال کیویں پچھدا اے؟ جیہڑا کھوتی لے گیا اے نس کے، اوہدے گل وچ رسا کس کے، گوڈا پھڑ کے روئے گا، جب ڈھڈ میں نے مارا کس کے۔ ہنس راج نوں پتہ لگا کہ میرے گلوکار بھرا دی کھوتی چوری ہو گئی اے۔ اوہ کی کہندا اے؟ جیہڑا کھوتی تیری لے گیا، اوہنوں نہیں چھڈنا، نہیں چھڈنا۔ اوہنوں کٹ کٹ سوجاں پانیاں، میں نہیں چھڈنا، نہیں چھڈنا۔ جیہڑا کھوتی تیری لے گیا، اوہنوں نہیں چھڈنا، نہیں چھڈنا۔ لو جی، عنایت حسین بھٹی صاحب آئے نیں، اوہ اپنے انداز وچ کیویں حال پچھدے نیں؟ یارا دس کون جیہڑا تیری کھوتی لے گیا، گھر کجھ وی نہ چھڈیا سوں سب لے گیا۔ اوہنوں رج کے کٹاں گا جے اوہ ہتھیں چڑھ گیا۔ رفیع صاحب آئے نیں، اوہ کیویں حال پچھدے نیں؟ کہاں چھپ گیا ہے سالا، تیرے گھر جس نے ڈاکہ ڈالا، کھوتی پر بٹھا دوں گا اس کا کر کے منہ کالا۔ عطاء اللہ عیسیٰ خیلوی نوں پتہ لگا اے، اوہ بڑے غصے چ آ کے تے کی کہندا اے؟ ایہہ چوری گھر دی چوری، ہائے کیویں ہوئی اک نہ کیتی سی نہ زوری، تے پرچہ کرا چھوڑساں، تے پرچہ کرا چھوڑساں۔ جدوں کمار سانو نوں پتہ لگا اے، اوہ بھجا ای آیا اے۔ ہن اوہنوں ساہ چڑھیا تے کی کہندا اے؟ کس نے لوٹا ہے کل سامان آپ کا، سامان آپ کا کس نے سجا دیا بوتھا جناب کا، جناب کا۔ لو جی، رمتے نے اخبار وچ خبر پڑھی اے، اوہنوں بڑی بے چینی لگ گئی۔ اوہنے چنگ چنگ ہتھ والا رکشہ کرایا تے سدھا آ کے اپنے گلوکار بھرا دا حال کیویں پچھدا اے؟ صبح میں اخبار پڑھی تے دل گھبرایا، بھئی صبح میں اخبار پڑھی تے دل گھبرایا، کوئی 15-20 چوراں رل کے ڈاکہ پایا، بھئی 15-20 چوراں رل کے ڈاکہ پایا، کوئی مار مار کے گلوکار دا بیڑا بہایا، بھئی مار مار کے گلوکار دا بیڑا بہایا، کوئی سب کجھ لٹ کے لے گئے، گلوں جھگا وی لایا۔ بھئی سب کجھ لٹ کے لے گئے، گلوں جھگا وی لایا۔ فنکار فنکار دا ہوندا اے ماں پیو جایا۔ میں ایتھے آن توں پہلاں تھانے پرچہ کرایا، تے جیویں واقعہ لکھیا سی میں اونج لکھوایا، تے جیویں واقعہ لکھیا سی میں اونج لکھوایا۔ لو جی، عزیز میاں قوال نوں پتہ لگا اے۔ اوہنے اک ہتھ چ ڈنڈا پھڑیا اے، اک ہتھ چ اٹ پھڑی اے، ہن پیدل ای آ گیا اے۔ اوہ کیویں حال پچھدا اے، ملاحظہ فرماؤ۔ السلام علیکم، کیا میں اندر آ سکتا ہوں؟ ایک فنکار بھائی کا کیا میں حال پوچھ سکتا ہوں؟ چور تیرے گھر سے سارا سامان لے گئے، ٹیوبیں بلب اتار کر جوتے بھی ساتھ لے گئے۔ اللہ کی قسم، مجھ کو دکھ ہوا ہے کہ وہ سامان کے ساتھ ساتھ کھوتی بھی تیری لے گئے۔ نہ تجھ کو پتا ہے، نہ ان کو خبر ہے۔ اللہ، اللہ جانے کون بشر ہے، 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 اللہ۔ اگر ابھی تک آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو پلیز سبسکرائب کریں اور بیل آئیکن دبائیں تاکہ آنے والے نئے ویڈیوز آپ تک پہنچ سکیں۔